حسین دی نالین جگہ عطا فرما مالک انہاں رحمہ دی خیر فرما جتوں امام حسین علیہ السلام دے نوکر اور ماتمی لگ کے ہوندے انہاں دعاواں دی قبولیت واسطے ایک دفعہ ذرا اونچی آواز نال صلوات پڑھنا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ وکفا وسلام علی محمد المصطفیٰ وأہل بیتہ الطیبین الطاہرین المعصومین ولعنۃ اللہ علی اعدائہم اجمعین الی یوم الہذا و الی یوم الدین بسم اللہ الرحمن الرحیم نعود علیاً مظہر العجائب تجدون لک فی النوائب کل ہم وغم سینجلی بے علیٍ بے علیٍ بے علیٍ بے علی نعرہ حیدری انتہائی واجب الاحترام سامعین مجلس آداب 7 سال بعد میں تھوڑی خدمت عالیہ حاضر دل اداس سی تھوڑے چہرے وکھے نے تھکاوٹ دا احساس ختم ہو گیا امام زمانہ دا امر آکھو کو میری ضد آکھو کو میری انا آکھو انہاں دی میرے بھائیاں دی بے نیازی آکھو کہ 7 سال دا گیپ وچ پہ گیا ہے وہ ساڈے ایک دوست نے تے وہ جعفری صاحب نے قریشی صاحب انہوں نے میری لڑائی ہو گئی چھوٹی ساری تو انہوں نے کہا شاہ جی دھیان نال اسی اگے والے جعفری نہیں رہے توجہ ہے وہ میں بھی آخیا میں کہ جی تسی نہیں ہو رہا تو اسی بھی اگے والے چھانے ہونا وہ تسی 7 سال پہلا والا تنویر ابھی نقوی ذہن چ لے کے بیٹھے ہو نہ تسی اگے والے رہے ہو تو نہ میں وہ اگے والا رہا توجہ ہے جناب دی موضوع میرا ہے جناب سیدہ ملیکۃ العرب زہرا دی اماں جس جھولی دی تاثیر دا نام فاطمہ ہے کتنی باوقار سیدہ ہے بسم اللہ آباد حیدری باقی توڑے مجمع دی اٹھک بیٹھک یہ کوئی میٹر نہیں رکھ دی سلامت رہو میں جڑا موضوع ہے ریکارڈنگ ہو رہی ہے جڑا میں پڑھنا ہے وہ میں ہی پڑھنا ہے توجہ ہے جعفری صاحب جملے میں خطیبانہ انداز پڑھاں گا خطیب او نہیں جڑا اگوں 5-7 بندے تھکاں نال پیش چڑھے اگلے دن نا چوئی صاحب ایک خطیب نے انہاں کالے کپڑے پائے تو سرخ واسکٹ پائی توجہ ہے وہ مسیب شاہ نے دھیان کیتا وہ بند بوتل منہ لا کے گھٹ گھٹ کر کے پین لگے انہیں آخیا قبلہ ہے بوتل دا ڈھکن تے کھول لو میں جذباتی کیفیت نال موضوع نہیں پڑھنا میں علمی کیفیت نال اگر تھوڑا دل ہوئے تو موضوع پڑھا گا میں یہ بھی نہیں آکھنا جڑا سجا چکو ہے کھبا چکو ہے یہ سجے کھبے ہاتھ بندے امامہ چک دے نے ملچن چ نہیں چکی دے توجہ ہے لہذا میں ایک مولا دا فرمان پڑھیا مولا کائنات دا مولا امیر علیہ السلام فرماتے نے لعنت ہے اس شخص پر جو میرے شیعہ کی توہین کرے لہذا میں شاہ صاحب بڑے ڈیلیکیٹ انداز ٹھیک ہے وہ جڑے 3 دانے پیچھے نے نا وہ میں ہی بلائے نے علی رضا شاہ صاحب آ گئے نے سجاد شوری آ گئے نے پیر عمر عباس ربانی صاحب اگر ربانی صاحب دے پڑھدیاں اقبال شوری آ گئے تو پھر برآمدگی وہ کروا دیں گے لہذا میں جڑا 35-40 منٹ پڑھنا ہے تمہید میری ختم ہو گئی جملہ میں پہلے ہی ایسا پڑھنا چاہنا جڑا تھوڑے دل تے لکھیا جائے گا بی بی خدیجہ الکبریٰ دے خاندانی نوکر دا نام سی میسرہ بھائی عارف خاندانی نوکر ہوندا جڑا باپ دی طرفوں لبیا ہوئے جناب خویلد نے ایک خاندان پالیا سی او دا ایک نوجوان لڑکا سی نا سی او دا میسرہ یہ جناب سیدہ دا جاروب کش سی نالین صدی کردہ سی او میسرہ نو بی بی خدیجہ نے پوچھیا جملہ سنیا جے وے میسرہ عرب دے اس مسلسل گندے ماحول جملہ میں پڑھ گیا اسی دھیان نہیں کیتا میں انیس کمبر نو جان کے آپ پہلا پڑھایا او دی وجہ لنگر دے فوراً بعد پڑھنا تے مائش تھلوں کٹا کھچنا 2 بہت مشکل کام نے وہ بندہ تے وہ پھر 4-5 بندے سننا میں کہا تو پڑھ میں باچ آرام سکون نال لہذا جملہ ذرا غور کرو سید ہاتھ بن کے پیانا وے میسرہ عرب دے اس مسلسل گندے ماحول میں لفظ مسلسل استعمال کیتا ہے وے میسرہ عرب دے اس مسلسل گندے ماحول کوئی مطلقاً پاک بھی ویکھے
مولا تو سلامت رکھے. میں دوبارہ عرض کرنا نہیں, تھوڑی سمجھ نہیں آئی, تھوڑی ذرا اجے تک لنگر دی وہ جڑی گنودگی ہے نا وہ تسی کیفیت انشاءاللہ ختم ہو جائے گی. میسرا عرب دے اس مسلسل گندے ماحول کوئی مطلقاً پاک بھی ویکھے. میسرا ہاتھ بن کہندا بی بی عرب دے اس مسلسل گندے ماحول وچ تینوں جدوں بھی کوئی مکمل پاک لبے گا صرف ابو طالب دے ویڑے وچوں لبے. مولا تو سلامت رکھے بھائی, آباد رہو جی. حیدری آباد رہو, سلامت رہو. پہلا جدوں بھی تینوں مطلقاً پاک لبے گا سیدہ, تینوں جدوں بھی مکمل پاک لبے گا صرف دہلیز ابو طالب تو. جملہ سنو, سنی عالم دین ہے, سنی عالم دین علامہ انصار الدین مدنی. جڑے بچے کالجیٹ بیٹھے ہو ڈاکٹریٹ دی جو ڈگری حاصل کریے نا اکرم طاہر صاحب, پھر ایک مقالہ لکھی ہے. اس بندے نے 1100 صفحے دا مقالہ لکھیا ہے جناب سیدہ ملیکۃ العرب تے. او دے وچوں میں پڑھنا, اے انصار الدین مدنی سنی آندا ہے. میسرا دی یہ گل سن کے نا تے جناب خدیجہ نے فرمایا کوئی کاغذ قلم لے کے آ, اگر مکمل پاک ابو طالب دے ویڑوں لبنا ہے نا. بی بی خدیجہ دا جڑا جاندا سی نا کاغذ, او بھائی قسم شاہ جی چین تو جاندا سی. چین وچ چمڑے نو باریک کر کے نا کٹ کے او دا نفیس کاغذ بنا دے سن. جناب خدیجہ او دے تے اپنے مراسلات لکھ دے سن. بی بی خدیجہ نے نا او چمڑے دا ٹکڑا او کاغذ لیا, او تے لکھیا بسم اللہ الرحمن الرحیم بخدمت جناب سید البطحاء شہنشاہ عرب جناب حضرت ابو طالب. مولا تو سلامت رکھے. آباد آباد رہو, بسم اللہ آباد رہو. حیدری آباد رہو بھائی, سلامت رہو. جناب سیدہ نہ ہتھاں دی خیر کرے. جناب سیدہ جناب علی گزارش یہ ہے کہ مجھے باوثوق ذرائع سے معلوم ہوا ہے کہ آپ کی آغوش مطہر میں عبداللہ کا یتیم نام جس کا محمد ہے وہ پل کر جوان ہوا ہے, اور مجھے یہ معلوم ہوا ہے وہ اتنا پاک ہے کہ اس کے دشمن بھی دہلیز کعبہ پر بیٹھ کر اس کو صادق بھی مانتے ہیں اور امین بھی مانتے ہیں. آباد بسم اللہ. حیدری آباد رہو, سلامت رہو. جناب غالباً عارف مخفی صاحب, عارف صاحب اچھا میں گل کھول دیاں جی میں انیس کمبر نہیں ٹوئی رکھیا ان دا دل ہے میں پورا پڑھان تے. ایک خط لکھیا گیا ہے اعلان نبوت تو تقریباً 1.5 سال پہلا. اجے جبریل نے محمد نو جفی نہیں سی پائی. کم از کم ہاں زمانہ ہے اعلان نبوت تو چند سال پہلا دا ایک خط ہے. بسم اللہ الرحمن الرحیم, توجہ ہے جی. ایک جملہ پڑھنا بسم اللہ تے, گھبرائے تے نہیں. جتھے فرعون بہندا سی نا اتھے نے باہر لکھایا سی بسم اللہ الرحمن الرحیم. جناب جبریل آئے عذاب کرنے واسطے, 3 دن تک انتظار کر دے رہے لباس بشریت. کون بندہ لنگیا, انہیں کہا پائیا تو 3 دن دے تے کیوں کھلوتے ہیں. وہ جڑا بندہ سوال کرنے والا سی نا وہ کوئی مومن سی, مسلمان سی, توحید پرست سی. جناب جبریل پہچان کے فرمایا جتھے بسم اللہ لکھی ہوئے نا اتھے عذاب کرن دا حکم نہیں, کیونکہ بسم اللہ دی بے دا نقطہ ہے علی ابن ابی طالب. اللہ تو سلامت رکھے. اور جتھے علی آ جائے اتھے عذاب. سلامت رہو. بسم اللہ حیدریہ بسم اللہ الرحمن الرحیم. خط سنو مزہ آ جائے گا انشاءاللہ تعالی. جناب علی آپ کی آغوش تربیت میں عبداللہ کا یتیم پل کر جوان ہوا ہے جس کے متعلق اس کے دشمن بھی کہتے ہیں کہ وہ صادق ہے, امین ہے. اگلا جملہ سنیا جائے. میں خدیجۃ الکبریٰ نے 170 اونٹ کا ایک قافلہ ترتیب دیا ہے جس کے لیے مجھے صادق اور امین نگران کی ضرورت ہے. سلامت رہو. 100 بڑی سونی داد ہو گئی. انشاءاللہ تعالیٰ حال بھی فل ہو جائے گا, تھوڑی داد بھی خوبصورت ہے, میں پوری پڑھاں گا. 100 بولو اللہ کا 100. شاہ جی اعلان نبوت تو ایک تقریباً چند سال پہلا 170 اونٹ کا قافلہ میرا لے کر محمد جائیں گے
تھلے بی بی لکھا یہ قافلے کا اصول یہ ہوگا کہ یہ مزاربہ کے اصول کے تحت قافلہ جائے گا، پیسہ میرا ہوگا، نگرانی محمد کی ہوگی، نفع دونوں کا آدھا آدھا ہو جائے گا۔ مولا تو انہوں سلامت رکھے، آدھا نفع میرا ہوئے گا، آدھا نفع محمد ہوئے گا۔ رکھو کسے؟ سنی دے سر تے قرآن، جبریل دے جفے تو پہلا محمد نو 170 ہوٹھ دا آدھ پہ آؤندہ ہے، منجی پیڑی نہیں سی لے سکدا۔ مولا تو انہوں سلامت رکھے۔ بسم اللہ حیدری، بہت خوبصورت، بہت مہربانی۔ وجہ کی ہے؟ وجہ اے نعت کیوں کھڑی گئی ہے؟ نعت سن دی ہو نا؟ سلام اس پر جس کے گھر میں نہ منجی تھی نہ پیڑی تھی۔ اے میں ایک انگوٹھی لئیے 60,000 دی، ایک لئیے 36,000 دی۔ توجہ ہے؟ تو سب پوچھنا نقوی صاحب 96,000 کتھوں لے آ جائے؟ میں دسنا محرم پڑھیا، مجلساں پڑھیاں نے تے الحمدللہ رب العالمین۔ انہوں اندے نے سورس آف انکم، سورس آف انکم نہ دسیے تے نئے بڑے پڑھ لیں دے، پڑھ لیں دے۔ اچھا وہ پھر اگر مولوی نعت پڑھے نا سلام اس پر جس کے گھر میں 70 ڈاچیاں تھیں، 12 گھوڑے تھے، 70 بندے اس کی دہلیز پہ کھانا کھاتے تھے، پھر بچیاں پوچھنا ابا محمد مال کتھوں لے آسی؟ اللہ تو انہوں سلامت رکھے بھئی آباد رہو۔ پھر ملہ نو پونکنا پوے گا کہ محمد دی پہلی شادی کسے فقیر دے گھر نہیں سی ہوئی۔ آباد رہو، سلامت رہو۔ جناب سیدہ دے مال تے پردہ پان دی خاطر نعت کڑی گئی ہے۔ سلام اس پر نہیں، اس پر سلام نہیں جس کے گھر میں نہ منجی تھی نہ پیڑی تھی، سلام اس پر جس کے بچوں کا جھولا جبریل جھلاتا ہے۔ توجہ ہے جناب؟ سلام اس پر جس کا جھوٹا لقمہ کائنات میں 1000 بندہ کھاتا ہے۔ صلوات نہ پڑھ لئیے؟ لو جی آؤ جی آؤ، بسم اللہ۔ یہی آئے سن، ادو کلے آئے سن، آج 2 آئے نے، دوہاں دی زیارت کر لو۔ انہوں نے میں چھڑ دیا مولا معافی۔ توجہ ہے، سلامت رہو۔ انہاں 2 دا اکٹھے ہونا اس گل دی دلیل ہے کہ میں بہت مختصر پڑھا۔ توجہ ہے، گل میں مکمل کرا؟ ویسے اگر میں اتنے بھی چھڑ دیں تو کام ٹھیک ہو گیا ہے۔ آؤ جی آؤ، او میں بسم اللہ کر۔ میں تھوڑے ہون تو پہلا نا بزرگان دین، میں جناب سیدہ ملیکہ العرب پڑھا، میں اگر اجازت ہے تو میں 2 جملے تسی دھیان کرنا ہے تاکہ میں یہ بھی نہ کھاں ادھر دیکھو، دائیں ہاتھ اٹھا ہوئے، بائیں اٹھا ہوئے، تیرے سر پہ کوا بیٹھا ہوا ہے، ٹھیک ہے؟ یہ گلاں کرن دے بغیر ہی میں الحمدللہ رب 4:40 ہو گئے نے، 5:05 تک میں آدھا گھنٹہ وہ میسرہ۔ توجہ ہے، میسرہ درخواست لے کے جناب سرکار ابو طالب دی دہلیز تے دروازہ کھڑکایا، السلام علیکہ، علیکہ السلام، جناب ابو طالب آ رہا ہے۔ او میسرہ تو تے ملیکۃ العرب دا نوکر نہیں؟ جی مولا۔ انہوں نے کہا تو درخواست لے کے آ گئے ہیں؟ انہوں نے کہا جی وہ میرے ابو تھے۔ جی۔ انہوں نے کہا تیری ملکہ تو جنہوں کدی کسی نال کام ہی نہیں پھیا۔ مولا تو اللہ سلامت رکھے بھائی، آباد رہو۔ ملیکۃ العرب دا عربی میں نے جس نے کبھی کسی کے سامنے ریکویسٹ نہ کی ہو۔ آباد رہو۔ تھے جملہ میرے تنویر امی نقوی دا میسرہ دا نہیں۔ میں جناب ابو طالب کے ہاتھ میں کہا مولا بے نیازی نہ کرو، تو آڈا تے او ابو ہے جتھے موبائل اڑے دن اللہ نو بھی کام پہ گیا سی، پیا سی نا جی؟ آباد رہو، کم پیا سی نا، لے آؤ۔ اچھا جناب بہت دھیمے انداز پڑھاں گا، بہت دھیمے انداز ادھر بھی داد لواں گا انشاءاللہ۔ میں اگے انہوں بڑیاں داداں دیتیاں نے، آ جانا ہے۔ دعا کر صرف نہ راوے نال کوئی اور شے نہ آ جائے۔ توجہ جو میں نے سی انہوں تنگ کیتیا نہیں اس کمبر نو، اے بھی جملے ہندے پڑھ دینے۔ اچھا میسرہ درخواست نے کہا جی مولا اے درخواست ہے جناب سرکار محمد ابن عبداللہ دے نا میری مالکن فرماندی ہے کہ میں انہوں نے نگران بنا کے قافلے دا نگران بنا کے بھیجنا ہے۔
ایک جملہ ہے جناب ابو طالب جو سنی عالم دی لکھا ہے، وہ لکھتا ہے جناب ابو طالب نے خط کو دیکھ کر یہ کہا اچھا بیٹا جب محمد مصلی عبادت کے قریب ہوں گے تو میں خط ان کے پاس رکھ دوں گا۔ میں نے کبھی بھی محمد پر اپنی مرضی چلانے کی کوشش نہیں کی، اگرچہ میں چچا ہوں لیکن مجھے پتہ ہے جو محمد پر اپنی مرضی چلائے اس پر لعنت پڑ جاتی ہے۔ مولا تو انہوں سلامت رکھے بھائی، آباد رہے، صدا دیو بھائی۔ حیدری او خط، بسم اللہ، ذرا جملہ سن دے جاؤ۔ خط رکھیا گیا، آ گئے سلطان معظم اعلان نبوت تو پہلا، شاید یہ اعلان نبوت تو پہلا دی داستان ہے۔ سرکار محمد مصطفیٰ شہنشاہ معظم خط ویکھ کے مسکرائے، اتو آرڈر آیا سی کہ تو نگران بننا ہے، اور نگرانی قبول ہو گئی۔ قافلہ چلا گیا، 75 دن ایک قافلہ، 75 ڈیز ایک قافلہ رہا ملک شام۔ 75 دن بعد ایک قافلہ واپس آیا۔ جو قافلہ واپس آیا عرب دے دستور دے مطابق دف بجی، دف سمجھ دیو ایک بڑا سارا ٹول ہوتا ہے، توجہ ہے اے فضل الرحمان جی گل سمجھ آ گئی جی، بڑا سارا ایک ٹول ہوتا ہے، وہ ٹول بجایا گیا۔ بی بی نے اعلان کیتا کہ روسائے مکہ میں سے کوئی بھی 7 دن تک اپنے گھر کھانا نہ کھائے۔ یا حسین آباد رہے سلامت، 7 دن تک پوری خطیبانہ ذمہ داری نال دو میرے بزرگ، ایک میرا چاچا ہے، ایک میرا چاچا نما ہے، چاچا نما سمجھ دیو تقریباً، لہذا میں حالانکہ انہوں نے جانا کدھرے نہیں لیکن وہ اپنی وہ ذاکری دی اجلت واسطے جلدی آ گئے، لیکن تسی ویکھو میں دونوں سنندا کیویں آج، توجہ ہے تسی بے نیازی نہیں، ادھر نہیں دھیان کرنا، دھیان میرے پاس رکھنا ہے۔ شاہ صاحب زیارت ہو گئی، سادات دی جملہ 75 دن تک آؤ بھائی میرے محلے چ آ جاؤ، آ کے 75 دن دا محمد مصطفیٰ دا سفر دا حال سن لو۔ انہوں با الفاظ دیگر بی بی نے اپنے محل دے وچ ذکر مصطفیٰ دی پہلی محفل سجائی ہے۔ یا حسین میرے دو بزرگ، میرے اپنے سامعین سر چکو، چادر زہرا دی قسم جی میں شیعہ امام زمانہ دا انتظار کر دینے نا، انج خدیجہ نے محمد دا انتظار کیتا ہے۔ مولا تو انہوں سلامت رکھے، انج سیدہ نے بسم اللہ حیدری انج جناب سیدہ نے اس انداز دف بجی۔ اچھا سن لو نقشہ سن لو، پورے عرب صرف 2 محل سن، ایک ابو لہب دا، ایک زہرا دی ماں دا۔ توجہ ہے چونکہ میرا موضوع نہیں محل کدی پھر سناواں گے، کنے پردے سن، کنے دروازے سن، کتنا بڑا محل سی، پھر صحیح فرض کیا کہ اے محل ہے، ادھر بھی برآمدہ ہے، ادھر برآمدہ ہے، سامنے لگ گیا بی بی دا تخت، جناب سیدہ ملکۃ العرب دا، او کوئی نکی جی شہزادی نہیں سی۔ توجہ ہے جس بی بی نے 70,000 ہوٹ محمد دی جتی تو واری ہے، او دا نا خدیجہ الکبریٰ ہے۔ مولا تو انہوں سلامت رکھے، آباد رہو۔ 70,000 میں ذمہ دار ہاں، سامنے تخت ہے، او جتھے کیمرہ ہے نا جی اتھے میسرہ کھڑا ہو گیا ہے، او دے نال ورقہ بن نوفل ہے، بی بی میسرہ نو مخاطب کر کے روسائے عرب، اتھے بی بیاں تھلے مرد۔ بی بی پہلا جملہ فرمائے وے میسرہ تو 75 دن رہے ہیں عبداللہ دے پتر محمد دے نال، محمد دی سیرت بیان کر۔ یا حسین ابن علی محمد دی، اور میسرہ چپ، 1 منٹ 2 منٹ 3 منٹ 4 منٹ 5 منٹ میسرہ چپ، چہرہ ذوالجلال تے جلال آیا، جیڑی ملکہ ٹیک لاکھ بیٹھی سی نا این سدھے ہو کے نا فرماندے نے چپ کیوں ہے، کوئی محمد ابن عبداللہ وچ خامی ویکھ لیا؟ میسرہ پھڑک کے اندر بی بی آپ ہی تے آندے ہو، جیڑا محمد وچ خامی لبے ہو حرام زادہ ہوندا ہے۔ مولا تو انہوں سلامت رکھے بھائی، آباد رہو، بی بی آپ ہی تھے۔ بسم اللہ حیدری اچھا وے میسرہ اگر خامی نہیں لبی تو پھر چپ کیوں ہے؟
انہیں کہا بی بی 75 دن جو میں محمد چ ویکھیا نا وہ بیان کرنے واسطے میں ترتیب سدھی کر رہا. آباد رہو بھائی, آباد رہو. میرا بیٹا پہلی نعت مصطفیٰ ہے جیڑی اعلان نبوت تو پہلا بی بی خدیجہ نے پیسے دے کے پڑھوائی ہے. آباد رہو. میں ذمہ دار ہاں, حرف دا نہیں, لفظ دا, جملے دا. بی بی فرمایا اچھا میسرا کی ویکھے, جملہ سنیا جے. اے جب میں جملہ پڑھنا ہے نا, اس جملے تے مینوں امام حسین دی قسم مجلس وچ بندہ اٹھیا, انہیں کہا نقوی صاحب. میں کہا جی شیعہ کیویں ہوویدا ہے؟ میں کہا شیعہ ہونے واسطے موت دے خوہ موٹر سائیکل ہی چلانا پیندا. آخر پھر میں کہا ایتھوں بغض علی کڈنا پیندا تے علی دا نمبر بدل کے جیڑا محمد دے بعد علی دا نمبر ہے علی نو دینا پیندا. توجہ ہے جناب دی, آباد رہو. اے جملہ بسم اللہ حیدری. سردار میں 7 سال بعد اتنے پڑھ رہے ہیں. نہیں آئے چنگے ہو جی. میں چاچے آخنا نا, بھائی آخنا نا, لے سانو وے پورا سال کر کے فون اینو آوندا ہی کھ نہیں. شاہ جی میں ویکھیا مجلس پڑھ کے جائیے نا, مجلس پڑھ کے جاندے ہوئیے تے مائیاں نہیں مائیاں ہوندیاں, او اینو منرل واٹر پیا نے اوترا آوندا اینو کھ بھی نہیں گیا. ساڈے بارے چنگ جی والا بندہ موچی نہیں, لے اینو کھ نہیں آوندا. جیڑے بندے گھر جا کے نا کھ نہیں آوندا او دے مرچ امام حسین زمان نے توجہ کر تے پھر ویکھ, جے آل محمد دے دشمن دا کھ رہے گا تے میں خطابت ہی چھڑ دیاں گا. توجہ ہے بھائی یار حسین. وے میسرا جی آقا دادی کی ویکھے. انہیں کہا تساں فرمایا سی عبداللہ دے پتر محمد نو سفر شام واسطے ڈاچی ہو دیا جے جنوں کسے بشر نے ہاتھ نہ لایا ہوئے. آباد رہو, سلامت رہو. ہون میری قوم سر چکو نا اور رکھو ملوانے دے سر تے قرآن. جیڑی خدیجہ محمد نو بشر دی ماس کردہ ڈاچی نہیں دین دی, آپ کافر نال نکاح کے میں کروا سکتی. جو ہے جناب آباد رہو. اچھا مالک بسم اللہ آباد رہو. مالکان آباد رہو. چونکہ وقت نہیں لمبی, آباد رہو, لمبی گال دا وقت نہیں, سلامت رہو, آباد رہو. اچھا بھی میسرا تو ساؤں ڈاچی دیتی جیڑی عزیز مصر نے میرے باپ نو تحفہ دیتی سی. جی مالکن وے وہ تے پھڑی نہیں جاندی. پھڑی کیویں؟ میسرا دا بی بی اساں 5-7 بندیاں نا ہتھاں دا گھیرا کر کے ڈاچی پھڑن دی کوشش کیتی, وہ نہ پھڑی جائے. بالآخر شام دا وقت ہویا نا تے میں ڈاچی والے پاسے منہ کر کے کہ جا نہیں پھڑی جاندی تے نہ پھڑی جا. تیرے تے اساں نہیں بہنا, تیرے تے محمد نے بہنا. یا حسین مولا آباد رہو بھائی. بسم اللہ بسم اللہ حیدری. آباد رہو. میں سراندہ بی بی منو کعبے دی عزت دی قسم ہے جیڑی ڈاچی کانڈ تے بندہ نہیں نہ بین دین دی, لفظ محمد تے اوڑی نہ اس پاسے منہ کر کے ٹور پہ جیتے محمد کھلوتے سانا. بی بی اسی حیران رہ گئے جیڑی ڈاچی کانڈ تے بندہ نہیں نہ بین دین دی, او محمد دی نالین تے منہ رکھ کے پہ پڑھے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ. آباد رہو, سلامت رہو, مولا تو نے سلامت رہو. آباد رہو. بسم اللہ. آؤ جی بسم اللہ. 4:49 ہو گئے نے 50 منٹ. بسم اللہ آؤ تشریف لے آؤ. سلام. اے میرا ذرا انداز ہے بھائی جان, توجہ ہے میسرا. اور سنا اے شاہ صاحب بیٹھے نا میرے بھائی وڈے, میرے معصوم دا فرمان ہے وڈا بھائی مثل باپ ہوندا ہے. میں جنوں مننا نہ ٹیڈوں مننا, ورنہ میں کدی سلام بھی نہیں لیا. کیونکہ خنزیر نے آکھیا سی نہ مولا تیرا شکر ہے تو مینوں خنزیر بنایا کہ تیرے منافق نہیں بنا دیتا. توجہ ہے. میرے دو میں بھائی بیٹھے ہیں جو ملائنہ واسطے دعا دین گے انشاءاللہ تعالیٰ. وے میسرا اچھا اور کی ویکھے جدوں ایک قصیدہ پڑھ دے نا اسی پھر 500,000 کوڑوں دیکھے. توجہ ہے. یہ پتر آج دی گل نہیں. بی بی خدیجہ دے محل وچ ایک بی بی بیٹھی سی اتنے سجے پاسے بالکونی وچ, انہیں کڑا لا کے نا سٹیا میسرا دے قدماں وچ. ہن جڑا بندہ چھوٹا گوشت آلو کھا کے وینا میں کیویں ختم کر جاندا ہے.
آباد رہو. اتوں گوڑ والے چول ایتھے حلال کرنے نے. وہ بی بی کڑا سٹ کے نا میسرا دے پیراں وچ آندی ہے جلدی کر. اور دس کی ویکھے محمد وچ اساں پہلی واری کسے مرد دا نام اپنی ملکہ دی زبان تے سنیا ہے. اللہ تعالی سلامت رکھے. آباد رہو. آباد رہو. بسم اللہ. صدا دیو بھائی. بسم اللہ. اساں پہلی واری. اللہ اکبر. یا رسول اللہ. حیدری. سلامت رہو بھائی. بسم اللہ. صدا دیو. پہلی واری پہلا شاری پہلی ویل. میں ذمہ دار ہاں. پہلی ویل کسے ذاکر نو خدیجہ دے محل وچ شاری پہلا کھڑا. میں وہ وطن کرایا ہے. امام حسین دی عزت دی قسم ہونو کھڑا وچ 1 کروڑ روپے دا ہے. جیڑی خدیجہ نوکراں نو یاقوت زبرجد دے برتن کھان واسطے دیندی ہے. یاقوت اور زبرجد دے برتن جیڑی خدیجہ الکبریٰ نوکراں نو دیندی ہے. وہ تو انہوں کدی پھر دساں گے اس بی بی دے مال دی. مینوں ہر جملہ ہے کہنا وا دو بزرگاں دی زندگی مینوں امام حسین دی قسم ہے اس سیدہ دے بندے مقروض نہیں سن, ملک مقروض سن. ملک شاہ مصر دا ملک 19 سال تک میں تائیں تے لڑنا نا مینوں سوڑ پیندی ہے. جیڑا بابا کوڑا کھو لے کے محمد نو دے او دیاں تو ناتاں پڑھدا تھکدا ہی نہیں ہو. جیڑی 70,000 ہوٹ محمد دی جتی تو وار دے. توجہ ہے. یہ بغض اہل بیت ہے. بغض اہل بیت وے میسرا اے پھر کڑا میسرا دے پیراں وچ بڑا ہی با کمال ذاکر سی. انہیں سونے تے ہیرے دے کڑے تے پیر رکھ کے نا یا حسین ابن علی آباد رہو. انہیں دوسرا شعر پڑھیا. دوسرا شعر سنو ذرا. بی بی او تیرے 5 منشی بیٹھے انہاں منشیاں نو واہ حساب کرن. اس دفعہ اینا نفع ہویا ہے. اے تھک گئے نے. نفع دا حساب نہیں پہ لگدا. توجہ رکھیا جے. ایک بی بی دی ایک سہیلی سی نفیسہ خاتون. انہیں کہا کیویں دا نفع. کیڑا نفع. اے میسران دا بی بی جیڑے سانو تو 15 ہوٹ دیتے سن نا 14 یا 15 ہوٹ کہ راہ چ لنگر منگیا جے نا اپنا کھول کے کھایا جے. اید کی بی بی 15 دے 15 ہی بچ گئے نے. سانو انہاں دیاں گنڈا ہی نہیں کھولنیاں. یا حسین مولا. وے میسرا تسی تے پورا ہوٹ کھا کے تے بی بی نو ٹھڈے مار دیو چھوڑا کتھے. تے اید کی روٹی نہیں جے کھادی. میسرا آندا جیڑی اید کی کھادی یہ دعا کر پوری دنیا نو لبھے. اور نفیسہ بی بی آندی ہے کیویں دی کھادی جے. اے میسرا آندا ایسا محمد مصطفیٰ نو قافلے دا نگران سمجھ کے بی بی خدیجہ تو اڈا مہمان سمجھ کے دسترخوان تے بٹھایا. محمد ابن عبداللہ نے ایک لقمہ تروڑیا کھادا نہیں ایتھے لا کے تے رکھ دیتا. تے سانو فرمایا بلا لو مشرق والیاں نو. آباد رہو. بلا لو مغرب والیاں نو. بلا لو آسمان والیاں نو. بلا لو زمین والے نو. بی بی سانو کعبے دی عزت دی قسم ہے 75 دن ہو گئے نے بندے کھا کے مک گئے نے. محمد دا جھوٹا لقمہ نہیں پیا مکدا. تو سنداد دیتی میرے کلیجے ٹھنڈ پہ گئی. ہن جملہ سنو نا اور رکھو کسے بھی ورائٹی دے ملوانے دے سر تے قرآن. جیڑی روٹی محمد دے منہ نال لگ جائے او نہیں مکدی. جیڑا محمد دی زبان چوسدا رہیا ہے او کیویں مک سکدا ہے. آباد رہو. توجہ ہے جناب. آباد رہو. بسم اللہ. بسم اللہ. خدا کی خلق پر احسان فرمایا ہی کرتے ہیں. محمد نام ہے جن کا وہ کام آیا ہی کرتے ہیں. انہوں کو یہ نہیں پرواہ کس نے کس نظر دیکھا. وہ جس ماحول میں بھی ہو اس کو مہکایا ہی کرتے ہیں. اس نعت مصطفیٰ دے 135 شعر میں بنائے نے. میں صرف 4 ہی پڑھاں گا. 3 نہیں پڑھدا. 3 دے لفظ تو شیعہ ڈر جاتے ہیں. 2 شاعری صرف 2. ایک ڈاچی والا اور ڈاچی یاد ہے نا. ایک تیسرا جملہ سنو. جملہ خطیب دا عطائی دا نہیں. ساڑی خواہش
ਭੁੱਖੇ ਖਾਂਦੇ ਨੇ। وہ میں میرا پتر کاش اس نکے میں کریلے ہوتے پھر داد کا انداز ہی بدل جاتا ہے. سلامت رہو. اگلی باری میں انشاءاللہ تعالی لو جی تھوڑا میرا وعدہ ہو گیا جڑا بندہ مینوں میرے معیار دے خرچ دی داد دے گا انہوں میں اگلے سال خود کریلے گوشت پیش کراں گا تے پکان والا بھی میں حافظہ بدوں لیاواں گا جویں وہ کریلے پکاندے نے اسی رن نہیں وہ پکاندے نے. نعرہ بسم اللہ. ممبر دی قسم اگلی 5 دفعہ نوں مہینہ بعد کریلے پکڑ دے تے اے دسو مہینہ بعد کریلے تے حافظہ بعد کریلے کی کرے ہوں سمجھ آئی جی خطیب کنوں آندے نے میں کریلے منوانے سن کریلے من گیا نا. لالا او سلامت رہو لو سلامت رہو بھائی. لو جی کریلے دا اعلان ہو گیا. ہوں دیکھو ذرا جملہ سنو. او سامنے کیمرہ ہے کسے سی ٹی ڈی والے نوں بلا لو. اج کل نا ہاں اج کل نا ساڈے پاسے نا جکاڑیاں رواج ہے جڑی مجھ گاں تنگ کردی ہوے نا او دے گلے چ ایڈا موٹا نا ایک قلعہ وہ پھر ڈردی ہے. اج کل ذاکر مولوی سی ٹی ڈی تو ڈردے ہیں. تنویر امیر نقوی اپنے پیو دا پتر ہی نہیں جے علی ولی اللہ کسی دی وجہ تو چھاڑ دیتے. تو لیا سی ٹی ڈی آباد رہو. بسم اللہ حیدری لیاؤ ریکارڈنگ کرو. سی ٹی ڈی ایف آئی اے آئی ایس آئی ایک سنو ایک میجر جنرل 2 بریگیڈیئر توجہ ہے 9 کرنل 7 میجر 7 کیپٹن. میرا چھوٹا بھائی ہے میری جتی پالش کردہ وہ کیپٹن ہے. اسی اس ملک دے وارث ہاں. اس ملک کے ساڑے خاندان دا خون شامل ہے. توجہ ہے قطعاً کوئی نہ سمجھے. اسی صحابہ دی توہین دے قائل نہیں. مینوں امام حسین دی عزت دی قسم اسی صحابیت دی توہین نو دین نہیں سمجھ دے. اسی آل محمد دی ولایت نو دین سمجھنے ہیں. صحابی ساڑے وچوں جملے سن دے جاؤ. ساڑے وچوں جاہل خطیبہ نے جنہوں نے اوندہ ککھ نہیں نا سی ڈی یاد کر کے انہاں صحابہ مینوں امام حسین علیہ السلام دی عزت دی قسم سامنے ریکارڈنگ ہو گئی ہے. کوئی صحابی ایسا ہے ہی نہیں جڑا علی دے مقابلے تے کھڑا کیتا جا سکے. علی ابن ابی طالب دے مقابلے تے ابراہیم اسماعیل نہیں کھڑے کیتے جا سکتے. نہیں میں ذمہ دار ہاں. ریکارڈنگ کتھے چوکے کسے تھانے کسے پریا. جملہ سنو آج فیصلہ ہو جائے گا. حسین کون ہے مولا علی کون ہے رضی اللہ کون ہے یا حسین مولا. فیصلہ دینا فیصلہ. میں نے ایک بندہ تھا نقی صاحب نیاز بہت آج کل مانگ رہے ہیں. میں کہا بیٹا نیاز مانگ رہے ہیں تو کچھ پڑھ رہے ہیں نا. جی گل ہے جناب. تو آڈے میرے امام حسین گواہ نے گجرات اس وقت پاکستان دا لکھنؤ بنیا پیا مجالس دے اعتبار نال. تو آڈے میرے امام حسین زامن اگر اے موضوع کسی اور خطیب کو سنیا ہوئے میں صبح فون کرے آجے میں 1 لاکھ روپیہ انعام نہ دیا. میں امیر رشدہ پتر ہی نہیں. اگر کسی میرے علاوہ یہ موضوع پڑھے ہوئے گجرات کدھر پاکستان ہے. جملہ سنو میں سرا اور کی ویکھے. انہیں کہا بی بی وہ جڑے 5 ہوٹھ دیتے ساجے نا کہ رستے ویچ توجہ ہے راتی نیرا پیا تے چانن کر لیا جے اد کی اونا دیاں بھی گنڈا نہیں کھولنیاں پہیاں. آباد رہو ابا وے او کتھوں لے کتھوں چانن کتھوں کیتا جے. میں سراندہ جدوں اللہ دا سورج ڈبدا سی نا ادوں عبداللہ دا پتر چہرے تو نکاح بٹاندا سی. مولا تانوں سلامت رکھے بھائی. آباد رہو. ادوں عبداللہ دا پتر جیڑے پاسے چلو پڑھو بسم اللہ پڑھو. تاریخ کفر دی نگری وچ شمع نور مبین جلا دی. تاریخ کفر دی نگری وچ شمع نور مبین جلا دیتی تے اپنے جوز نو کر کے کل بیچیا تے سنگت نال بسم اللہ. وما ینتق دے کئی لائے تمرے پہچان اپنی آسان کرا دیتی تے صرف سب ربوبیت دیاں جوڑ جاوری
ज़ात पाक मोहम्मद बना या सलामत रहो। लो बिस्मिल्लाह। आखिरी जुमला इस नाते मुस्तफा दा, बाकी अगले साल अमीनाबाद दे करेले गोश्त खा के को फिर पढ़ांगे। तवज्जो है, पक्के रहोगे, गल याद हो गई। आया इंशाअल्लाह 5 सफर केड़ा दूर है। शाह साहब वे रोशनी किथों कीती आ? उन्हें कहा बीबी जेड़े जेड़े पासे मुहम्मद चेहरा करदा सी ना, जे अब्दुल्ला दा पुत्र मुंह करदा सी ना मशरक वाले पासे, सानू मशरक तक पहाड़ भी नजर आउंदे सन, सानू समुंदर। एक बीबी सी, बीबी उस बीबी ने भाई कासिम शाह जी अपनी झोली पड़ के ना जेवरां दी सुट्टी मैसरा थी। उन्हें कहा छेती कर वे नात मुकम्मल कर। आखिरी जुमले ते बैठे रहना। मेरे दो बुजुर्ग बैठे ने, जेकन इत्थे ना इत्थे एक बारी ना इत्थे एक बारी कलेजे ठंड ना पवे। मैं फिर मलका शाम दी दलीज ते जुबान मस करके खिताबत मंगी नहीं। उत्थे ना इत्थे जुमला मैसरा वे मैसरा। अगला जुमला पढ़। मैसरा आंदा बीबी बीबी। वो जेड़े उस दिते सन ना 2 होठ, 2 मैं ना पैदाइशी तौर पर ना लुकनत का मरीज हाँ। हाँ वल्ला बिल्ला सुम्मा तल्ला। एक मौलवी नसीर साहब ने अलीपुर चट्ठे दे, मैं उन्ना रुकदा सा, वो मैं यजीद आखण यजीद आंदा सा। ये तो मैं जो शाम गया ना, उत्थे एक सईदादे आख्या वो खिताबत लेनी आ। मैं कहा जी, उन्हें कहा जिथे वो मातमी जुतियां ही लांदे बाहर बाजार च, उन्हां दियां जुतियां वाली थां नूं बोसा दिया कर, तेरी लुकनत खत्म हो जाएगी। इमाम हुसैन गवाह ने। उथों ना मैं उत्थे जुबान शाह जी 7 रातां मैं जुबान उत्थे मस कीती, वरना जेड़े मैनू पुराने जानते हैं ना वो मेरा फोन सुन के हैरान हो जाते हैं। ये जुमला मैं उत्थों लिया मलका शाम दी दहलीज तो। आखिरी जुमला है, 2 बुजुर्ग बैठे ने, अगर लेट आउंदे मैं होर पढ़दा, लेकिन मैं इन्हां दे एहतराम दी खातर बिल्कुल आखिरी जुमला पढ़ना नाते मुस्तफा। चौथा जुमला बीबी वो जेड़े सानू 2 होठ देंदे हो ना मिस्र च मंगवा के खुशबू वास्ते, इत्थे जुमला सुनिया जो मेरी बेनियाज ते बाशऊर कौम। बीबी खदीजा नू ना बदबूदार बंदा पसंद सी, ना बदबूदार शजरा पसंद सी। मौला तो सलामत रखे भाई, आबाद रहो, सलामत रहो। और बीबी खदीजा तो कुबरा ने फरमाया वे ऐद की खुशबू नहीं जलाई। इधर वेख्या जे मैं हुण तकरीर नू तस्वीर बना के इजाजत लैन लगा। ओ मैसरा आंदा बीबी आउंदी नहीं जे पई। आबाद रहो। मलका उस ना जनाबे खदीजा में जेड़ी ये खुशबू है ना, ये मिस्र दी नहीं, ये किथों लई जे? मैसरा हाथ बन के दौराने सफर जबीने मोहम्मद पर। आबाद रहो भाई, बिस्मिल्लाह सदा जियो। एक मिनट ए कपड़ा नहीं, ए दामन शब्बीर, ए दामन शब्बीर अलैहिस्सलाम मेरे हाथ विच। मुनसब बन के सुनियो मैं की पढ़ लगा। जुमला मेरा किथे किथे जाएगा पाकिस्तान विच। वे ऐद की खुशबू नहीं जलाई, मालकन दौराने सफर जबीने मोहम्मद पर एक कतरा पसीना नमूदार हो गया। हमने इल्तजा की मुहम्मद इब्ने अब्दुल्ला ये सानू दे दियो। असा अजे हाथ किया तो बीबी आसमान तो ना कोई ऐसिया शैवां लै पईयां जेड़ियां असा अगे वेखियां नहीं सन। असी उन्होंने वेख के ते असी डर बह। मुहम्मद साडे मोढे ते हाथ रखिया, क्या वो चवड़ो मुहम्मद नाल होवे ते डरीदा नहीं। सलामत रखे भाई, आबाद रहो, सदा जियो भाई। हैदरी मुहम्मद दे नाल हुंदे ओ डरदा जिन्हों मुहम्मद दी मुश्किल कुशाई ते शक होवे। अच्छा वे मैसरा आखिरी जुमला जनाबे सैयदा अपने पुत्रां दी दहलीज दे अलावा तो उन किस दा मोहताज ही ना करे। जुमला सो अच्छा बीबी वो जड़ियां आसमान तो शैवां आईयां ना, असी घबरा गए। ओ मुहम्मद इब्ने अब्दुल्ला फरमाया ओ ये फरिश्ते ने। असां आख्या मौला सुनिया जिथे आउंदे ने खाली नहीं जांदे। ओ मुहम्मद ने फरमाया ओ तुहानू लैण वास्ते नहीं आए, ये मेरे पसीने दा अद लैण आए ने। अद नाल अरश ते खुशबू होवेगी, अद नाल फरश ते खुशबू होवेगी। वे मैसरा फिर बीबी असा पानी च पा के ना, पानी विच पा के असा वंड लिया। खुशबू आउंदी जे पे खुशबू इत्थे 1 मिनट सिर्फ। 2 बुजुर्ग स्टेज सैकटरी साहब भी लंगर करके आ गए। मैं आलमी अरवा च वेख्या 2 प्लेटां ते 1 गुड़ वाले चौलों की प्लेट खा आए। हुण हाथ चुकन गए इंशाअल्लाह ताला ते दाद देणगे, वालना च हाथ मार के ध्यान मेरे वाले पासे। मालकन खुशबू आ रही है।
ਇੱਥੇ ਸੈਯਦਾ ਹੱਥ ਬਣ ਕੇ ਖਤੀਬਾਂ ਧਿਆਨ ਕਰਿਆ ਜੇ, ਇੱਥੇ ਧਿਆਨ ਕਰਿਆ ਜੇ। ਇਹ ਉਹ ਜੁਮਲਾ ਹੈ ਜਿੱਥੇ ਮੈਨੂੰ ਕਿਬਲਾ ਹਾਫਿਜ਼ ਤਸੱਦਕ साहब फरमाया सी नकवी साहब खिताबत पर तवज्जो करें, आप बहुत ऊपर तक। मैं क्या हाथ थले कर लो, उत्तों इजराइल आउंदा जे। तो यह वो जुमला जो हाफिज साहब ने ये पढ़े तो कित्थे आया पसीना, मत्था समझ आ गई? एक बार बोलो कित्थे आया? जिंदाबाद अलीयो मिन्नी बेमंज़िलती रासी में बदनी, मैं मोहम्मद जिस्म मेरे सार दा ना अली इब्न अबी तालिब। बोलो तो सलाम, मैं मोहम्मद जिस्म। लो जी बिल्कुल आखिरी जुमला जनाब सईदा गवा, बिल्कुल आखिरी, कोई अगे नहीं। ओ जुमला नहीं मौलवी आखिरी आके तो 35 मिनट नहीं, बिल्कुल आखिरी जुमला। शिया 7 किताबां, शिया 7 अहले सुन्नत दियां 11 किताबां। किबला साजिद तकवी ज़ैनबी साहब दे बिहाफ ते पढ़ रहे, उन्होंने कहा पढ़ मेरा पुत्र, जब अर्श उला पर मोहम्मद इब्न अब्दुल्ला ने अल्लाह की तस्बीह की तो जबीन मुस्तफ़ा पर पसीना आया, तो आवाज़ कुदरत जबरील इसे ज़ाया नहीं करना। जबरील आख्या सोनिया हुक्म की फरमाया कतरे गिण, जबरील कतरे गिने 1,93,998। आवाज़ आई जेड़े छोटे कतरे ने मैं छोटे नबी बनांगा, जेड़े वड्डे कतरे ने मैं वड्डे नबी बनांगा। लियो रखो मुल्ला दे सिर ते कुरान, इब्राहिम इस्माइल ईसा मुहम्मद दे पसीने दा नाम है, हुसैन खून दा नाम है। बस हैदरी लाख लानत उस असम्बली थे जिन्हों पता ही नहीं लगा पसीना अलैहि सलाम ते खून रज़ी अल्लाह है। सानू अलैहि सलाम तो बड़ा लफ्ज़ नहीं को पहला बता। मैं अपने वालिद मुकर्रम पूछा, मैं क्या अब्बा जी? उन्हें कहा जी बेटा। मैं क्या तुसी पढ़ी लिखी शख्सियत दे मालिक हो, मौला अली नू कित्थे मनना ते कित्थे नहीं मनना, और रो पे। उन्हें आख्या अली दी अल्लाह नाल वरतन वेख ते फिर अली नू मान। मैं क्या मैनू तुहाडी गल दी? उन्हें कहा नहीं, मैं तेनू झटकी दी मिसाल देना, किसी नबी दी धी दी भी चादर नहीं लगी। एक जुमला पढ़ना लंबा नहीं, बहुत मुख्तसर रवायत। सैयदा हाँ हाँ, मैं खतीब है ही मलका शाम दी दहलीज था। मैं जुमला पीर रियाज शाह साहब दे रत्तो वाला लियांदा, मैं ओदी तावील की। वो फरमाते ने इन्हां बंदियां मुहम्मद दे पुत्रां नूं नहीं मारिया। जुमला सुनो आबाद रहो। मुसाहिब फज़ाइल में हाथ भी बनने ने, हुण मैं ना हाथ बनना ना तरला करांगा, जुमला मैं पढ़ांगा। दो बुजुर्ग बैठे ने दुआ देंगे, तुसीं दुआ करो। मैं जुमला बदलिया रियाज साहब। मैं क्या इन्हां बाज़ारे शाम विच मुहम्मद दे पुत्रां दा खून नहीं रुड़िया जिन्ना मुहम्मद दियां धीआं दा खून रुड़िया। आबाद रहो जनाबे सईदा, तुहाड़ियां धीआं दे पर्दे सलामत रहो। आबा किसे बाजार कदी किसे बाजार आबाद रहो। मैं एक जुमला पढ़ा, इजाजत है? रोंदे रोंदे इजाजत दो, इजाजत है? मैं थोड़ा मुका नहीं हाँ। 2011 च मैं शाम गया, 2011 चौई साहब। एक बड़ा अजीब काम होया, बड़ा अजीब। शाह साहब 20 सफर दिन मर्दा ने मातमजनी की थी, जंजीर दा पुरसा पढ़िया शाह साहब। जिस शाह जी शाम का वक्त है ना, मगरब का वक्त होया। 3 नौजवान बच्चियां शिया कौम दियां, एक डॉक्टर MBBS खारियां दी मेरी बेटी है, एक सैयदादी डेनमार्क तो आई, एक नूं मैं नहीं जानदा। उन्हें जनाबे सैयदा दी दहलीज ते खलो के ना उन्हें सिरां तो चादरां लाइयां, उन्हें सिर तो चादरां ला के ना उन्हें एडे एडे खंजर कड्डे। आबाद उन्हें सिर विच खंजर दा मातम करके क्या हाय ज़ैनब। आबाद रवा, हाय शाम, हाय ज़ैनब। ए पिंडी पट्टियां उतों एक बट्टी सी मेरे नाल सी, हथ बन के नमाज पढ़ता सी। मैंने कहा चाचा तू अहले सुन्नत? उन्हें कहा शाह जी जिहड़ा साडे घर दे नाल घर है ना वो शियां दा, साडे ते कोई मुश्किल बनी सी। उन्हें आख्या सी बीबी दी मन्नत मान। शाह जी मैं तियां लैके शाम आया वा, तो मैं क्या चोखा साडे नाल चोखा तू रोना है? उन्हें कहा शाह जी जिहड़े 3 बच्चियां नबी दी धी दे बूहे ते खलो के सिर विच खंजर मारे ने ना, मेरी छोटी धी चुप नहीं पई करदी। ਉਹ ਆਂਦੀ ਅੱਬਾ ਸੈਦਾ ਨੂੰ ਆਖ ਦੁਆ ਕਰ ਇੰਸ਼ਾਅੱਲਾ ਕਿਸੇ ਦੀ ਧੀ ਜ਼ਖਮੀ ਨਾ ਹੋ ਜਾਏ।
آباد رہو بھائی شالا پردیس کسے شریف دی آباد رہو آباد رہو شام میں پڑھی مجلس جیل ہمارے سید ارشد شبیر شرازی مولا زندگی سے تو سلامتی عطا فرمائے شاید ایک پرچی آگئی پرچی بس جواب دے کے جا تو لڑ لگا میں سننا ہے بہ کے میں جانا نہیں میں تم عبدالرگان ربانی صاحب نے سن کے شریک پرسا ہو کے تو جملے سن لو یہ فن نہیں یہ عزاداری مظلوم کربلا مینوں چادر زینب دی قسم ماتم ثواب نہیں جے ماتم واجب جے ماتم پھر علیزہ شاہ جی ماتم نماز تو وڈا واجب ہے نماز اللہ دی یاد ہے ماتم اجڑی زینب دی یاد ہے ماتم جنہ اللہ دی توحید بچائی ہے آباد رہو جناب شام نو خمسے دا وقت ہویا خمسے دا شاہ صاحب مولا پردہ سلام چوئی صاحب پیر و مرشد شام نو پرچی آگئی نقوی صاحب پہلے آپ کی قوم کے نوجوان بچے زنجیر زنی اور کما کا ماتم کرتے ہیں اس دفعہ آپ کی بیٹیوں نے سار میں زنجیر چلائے ہیں اس کی کوئی توضیح پیش کرے میں کہا میرے چینہ حوصلہ نہیں کہ میں عزاداری دے فتوے دیں ایک میں کام کرنا وا جدوں تیاں میرے سامنے آئیاں نا جنہ خنجر دا ماتم کیتا ہے میں اونا کوڑوں تو آنو پوچھ دیاں گا اونا ایک کام کیتا کیوں ترائی سفر نہ حلب رکا دے سفر رستے چلو کہ بچی میرے سامنے آئی میں پیار دے کے میں کہا میرا پتر یہ تو سیر وچ خنجر دا ماتم کیوں کیتا ہے مینوں ماں دی نقوی صاحب جتھے اسی کھلوتے ہیں نا یہ تو بی بی دا حرم نظر آ رہے میں کہا بیٹا حرم مینوں ماں دی جی میں حلف نہیں دائی دا سید انج نیاں دے کے 10 کنیاں ضرباں سن امام حسین دے سارتے میں کہا میرا پتر 13 ضرباں سن آندھی یہ نقوی صاحب جنہوں 13 ضرباں سن او دی خاطر کانڈ زخمی کر دے ہو ہون 10 کنیاں ضرباں سن بی بی زینب دے سارتے میں کہا بی بی ضرباں دا شمار کوئی نہیں جنہوں نیدہ لپائے انہیں نیدہ مارے آئے جنہوں تیر لپائے انہیں تیر مارے